اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ المنافقون، منافق مرد، والمنافقات، اور منافق عورتاں، بعضهم من بعض، سب اک جیسے، اک دوسرے دے دوست ہن۔ یأمرهم، حکم دیندے ہن، بالمنکر، برائی دا، وینہون، اور روکدے ہن، عن المعروف، نیکی توں، ویقبضون، اور بند رکھدے ہن، ایدیہم، اپنے ہتھ۔ نسوا، بھلا دتا، اللہ، اللہ نوں، انہاں نے اللہ نوں بھلا دتا، ونسیہم، اور اللہ تعالیٰ نے وی انہاں نوں فراموش کر دتا ہے۔ فراموش ہوندا جیہڑی چیز ہووے وی، سامنے وی ہووے، لیکن تسی اوہنوں اس طرح نظر انداز کرو جس طرح اک ہوندی۔ ایہہ منافق جیہڑے نیں اک دوسرے دے دوست ہن اور ایہہ ہمیشہ برائی دا جیہڑا اوہ حکم دیندے، نیکی توں روکدے اور اپنے ہتھ نہیں کھولدے، یعنی ایہہ اللہ دے راستے وچ خرچ نہیں کردے، انہاں دا دل نہیں کردا خرچ کرنے تے۔ انہاں نے اللہ تعالیٰ نوں بھلایا، یعنی اللہ تعالیٰ نوں ایہہ بھل چکے۔ انہاں نے اللہ تعالیٰ نوں بھلا دتا تے فیر اللہ نے وی انہاں نوں فراموش کر، یعنی انہاں نوں چھوڑ دتا انہاں دے اپنے حال تے، فیر انہاں دی طرف توجہ نہیں اللہ تعالیٰ نے وی فرمائی۔ ان المنافقین، بے شک جیہڑے منافق ہن، هم الفاسقون، اوہی نافرمان ہن۔ یعنی بے شک انہاں نے زبان نال کلمہ پڑھیا، لیکن کیونکہ انہاں دے دل فاسق نافرمان ہن، انہاں نے دل وچ نال تسلیم نہیں کیتا، تعالیٰ فرماندے بے شک ایہہ ہی نافرمان ہن۔ وعد اللہ، اللہ تعالیٰ دا وعدہ ہے، المنافقین، منافق مرداں نال، والمنافقات، اور منافق عورتاں نال، والکفار، اور کفار جیہڑے کافر ہن انہاں نال، نار جہنم، دوزخ دی اگ دا، خالدین، ہمیشہ رہن گے، فیہا، ایہدے وچ۔ حسبهم، تے ایہہ ہی کافی ہے انہاں واسطے۔ ولعنهم اللہ، نی اللہ تعالیٰ دی لعنت وی ہے انہاں تے، یعنی انہاں تے اللہ دی لعنت ہے، اللہ دی رحمت توں دوری وی ہے۔ ولهم، اور انہاں واسطے، عذاب مقیم، دائمی عذاب ہے۔ اوہ عذاب ہے جیہڑا ہر وقت انہاں تے قائم رہے گا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ منافق ایہہ نہ سمجھن کہ کلمہ پڑھ کے تے اوہ جیہڑا اوہ جنت جڑ جان گے، بلکہ اللہ تعالیٰ فرماندے جس طرح منافق مرد تے عورتاں تے جیہڑے کافر ہن، انہاں ساریاں واسطے جہنم ہے۔ اوہ جہنم وچ رہن گے اور انہاں نوں ایہہ ہی سزا کافی ہے۔ اللہ تعالیٰ دی رحمت توں دوری ہے، تے کیونکہ اللہ تعالیٰ نے انہاں نوں رحمت توں دور کر دتا ہے، تے اس وجہ نال اللہ تعالیٰ انہاں دی طرف توجہ نہیں اور ایہہ ہمیشہ والے عذاب وچ مبتلا رہن۔ کالذین من قبلکم، اللہ فرماندے کہ منافق تہاڈی حالت ایسی ہے جس طرح کہ کانوا، پہلے لوکاں دی، تہاڈے توں پہلے لوکاں دی، اشد منکم، جیہڑے زیادہ جیہڑا نا اوہ تہاڈے وچ قوت وچ زیادہ ہے، من قوۃ، قوت وچ، یعنی انہاں کول طاقت اور قوت دے لحاظ نال تہاڈے توں زیادہ ہے۔ اکثر اموالا و اولادا، اور مال اور دولت وچوں وی تہاڈے وچوں زیادہ کثرت وچ ہے، یعنی مال و دولت اور قوت دے لحاظ نال اوہ تہاڈے توں بہت زیادہ ہے۔ فاستمتعوا، سو انہاں نے اٹھایا، لطف اٹھایا، مزہ اٹھایا، بخلاقہم، اپنے دنیاوی حصے دا، یعنی جیہڑا اللہ تعالیٰ نے انہاں نوں دنیا چ مال و دولت دتا، اوہدا انہاں نے خوب مزہ اٹھایا۔ فاستمتعتم، تے تسی وی مزہ اٹھا لو، لطف اٹھا لو، بخلاقکم، دنیاوی حصے دا، کما استمتع الذین، جس طرح کہ انہاں نے لطف اٹھایا، من قبلکم، جیہڑے تہاڈے توں پہلے، بخلاقہم، اپنے دنیاوی حصے دا، وخضتم، اور لذتاں وچ اوہ اس طرح ڈبے ہے، کالذین خاضوا، جس طرح تسی آ ڈبے ہو۔ اولئک، ایہہ اوہ لوگ ہے، حبطت، ضائع ہو گئے، اعمالہم، جنہاں دے اعمال، فی الدنیا، دنیا وچ، والآخرۃ، اور آخرت وچ۔ واولئک هم الخاسرون، اور اوہی لوگ ہے جیہڑے نقصان اٹھانے نیں۔ یعنی اللہ تعالیٰ فرماندے، تسی وی پہلے لوکاں والی ہو، اوہ وی تہاڈے نال انج ہی ہے کہ جس طرح قوت وچ وی تہاڈے توں زیادہ ہے، مال و دولت وچ وی، اولاد وچ وی زیادہ ہے۔ تے انہاں نے دنیاوی زندگی دا خوب لطف، عیاشیاں کیتیاں، سارا کجھ کیتا، لیکن جس ویلے انہاں نوں عذاب آیا تے انہاں نوں ایہہ چیزاں کم نہ آئیاں اور فیر انہاں نوں اللہ تعالیٰ نے عذاب وچ مبتلا کیتا اور ساریاں نوں تباہ و برباد کر دتا۔ اور انہاں نے اپنی دنیاوی جیہڑی زندگی ہے نا، اوہدے وچ اپنا حصہ جیہڑا جو کجھ وی انہاں نے کیتا، انہاں نے اوہ پورا کر لیا۔ قیامت بعد انہاں واسطے صرف اور صرف جیہڑا اگ دا عذاب ہے۔ اور اللہ فرماندے، تہاڈا وی اوہی حال ہے، اوہ وی اپنی دنیاوی لذتاں چ گم ہے تے تسی وی گم ہو۔ ایہہ اوہ لوگ ہن جنہاں دے اعمال جیہڑا اس دنیا تے ضائع ہو گئے اور قیامت والے دن ایہہ نقصان والے اٹھانے والے ایہہ لوگ ہون گے۔ الم یأتہم، کیا نہیں آئی انہاں کول، نبأ الذین، انہاں لوکاں دی خبر، من قبلہم، جیہڑے انہاں توں پہلے، قوم نوح، قوم نوح، وعاد، اور عاد، وثمود، اور ثمود، وقوم ابراہیم، اور قوم ابراہیم، اصحاب مدین، اور اہل مدین، والمؤتفکات، اور اوہ بستیاں جیہڑیاں الٹ دتیاں گئیاں، یعنی حضرت لوط دی قوم۔ اتتہم، آئے انہاں کول، رسلہم، انہاں دے رسول، بالبینات، روشن دلیلاں لے کے۔ فما، اور نہ آیا، کان اللہ، اللہ دا ایہہ دستور، لیظلمہم، کہ اوہ ظلم کردا اللہ، یعنی اللہ تعالیٰ دا طریقہ نہیں، اللہ تعالیٰ دا ایہہ، اللہ دی ایہہ سنت نہیں، ایہہ دستور نہیں کہ اوہ انہاں تے ظلم کردا، ولکن، بلکہ، کانوا، اوہ، انفسہم، اپنے آپ تے، یظلمون، ظلم کرنے والے۔ یعنی اللہ تعالیٰ فرماندا، کیا تہاڈے تک انہاں لوکاں دی خبر نہیں پہنچی جیہڑے تہاڈے توں پہلے گزر چکے؟ قوم نوح تے عاد تے ثمود اور جیہڑیاں قوم ابراہیم، اصحاب مدین اور حضرت لوط دی قوم اور ساریاں قوماں جنہاں دی طرف رسول آئے، لیکن روشن دلیلاں لے کے آئے، لیکن انہاں نے جس وقت انکار کیتا اور انہاں نوں جھٹلایا، تے فیر اللہ تعالیٰ نے انہاں نوں تباہ برباد کر دتا۔ تے اللہ فرماندے کہ اللہ دی ذات، اللہ تعالیٰ دا ایہہ طریقہ نہیں، اللہ تعالیٰ دا ایہہ دستور نہیں ہے کہ اللہ کسے تے ظلم کرے، بلکہ اوہ لوک خود ہی اپنی جاناں تے ظلم کردے۔ فیر اللہ فرماندے، والمؤمنون، نیز مومن مرد، والمؤمنات، اور مومن عورتاں، بعضهم اولیاء بعض، اک دوسرے دے مددگار۔ یأمرون، حکم کردے نیں، بالمعروف، نیکی دا، وینہون، اور روکدے نیں، عن المنکر، برائی توں۔ ویقیمون الصلاۃ، اور صحیح صحیح ادا کردے نیں نماز، ویؤتون الزکاۃ، اور دیندے نیں زکوٰۃ، ویطیعون اللہ، اور اطاعت کردے نیں، یعنی گل مندے نیں، فرمانبردار ہن اللہ دے، ورسولہ، اور اوہدے رسول۔ اولئک، ایہہ اوہ لوک ہن، سیرحمہم اللہ، اللہ تعالیٰ ضرور انہاں تے رحم فرمائے گا۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، عزیز حکیم، غالب وی اور حکمت والا۔ یعنی پہلے منافقاں دے بارے دسیا، فیر انہاں دے کرتوت دسے، فیر ایہہ وی دسیا کہ ایہہ پہلیاں لوکاں آ رہے، کوئی نویں نہیں، پہلے وی جتنے نبی آئے تاں انہاں نال اسے طرح ہی ایہہ لوک کردے آئے۔ فیر انہاں دا انجام، ایہہ نہیں دیکھدے پئے انہاں دا وی اوہی انجام ہونا ہے۔ اس توں بعد جیہڑے مومن مرد اور مومن عورتاں، اللہ فرماندے، ایہہ اک دوسرے دے مددگار ہن، یعنی نیکی دیاں کماں چ اک دوسرے دی مدد کردے، نیکی دا حکم کردے، برائی توں روکدے۔ اور فیر صحیح صحیح نماز ادا کردے، قائم کردے نیں، ہر ٹائم تے نماز پڑھدے، نماز دے سارے فرائض اور واجبات، سنتاں پوریاں کردے نیں اور خشوع خضوع دے نال پڑھدے، زکوٰۃ دیندے نیں اور اللہ اور اللہ دے رسول دی اطاعت کردے نیں، انہاں دی گل مندے نیں۔ یعنی ایہہ مومن ہن۔ صرف کلمہ پڑھنے نال انسان مومن نہیں ہو جاندا، بلکہ اوہدے عمل وی پتہ لگے۔ اگر ایہہ عمل وی کردے تاں فیر اوہ مومن ہن۔ بے شک اللہ تعالیٰ دی ذات غالب اور حکمت والا ہے۔ وعد اللہ المؤمنین، اللہ نے وعدہ فرمایا مومن مرداں نال، والمؤمنات، اور مومن عورتاں نال، جنات، باغات دا، تجری، روان، من تحتہا، جنہاں دے تھلے، الانہار، ندیاں، یعنی نہراں، خالدین، رہن گے ہمیشہ، فیہا، ایہدے وچ، ومساکن، نیز وعدہ کیتا انہاں دا، مکانا طیبا، مکانات جیہڑے پاکیزہ مقامات، یعنی مکان جیہڑے رہنے واسطے، جنات، سدا بہار باغاں وچ، یعنی نا اوتھے باغاں وچ محل ہون گے، مکانات ہون گے رہنے واسطے۔ ورضوان من اللہ، اور رضائے الہی، اکبر، ساریاں نعمتاں توں سب توں وڈی نعمت، یعنی اللہ تعالیٰ دی خوشنودی، اللہ تعالیٰ دی رضا۔ ذلک، اور اللہ فرماندا ایہہ ہے، ہو الفوز العظیم، جیہڑی بہت وڈی کامیابی ہے۔ اصل کامیابی ایہہ ہے۔ جیہڑے ایمان والے، جیہڑے مومن نال، زبان نال نہیں بلکہ عمل نال وی اپنے آپ نوں مومن ثابت کردے نیں، تے فیر اللہ تعالیٰ فرماندا ہے، انہاں واسطے اللہ دا وعدہ ہے، مومن مرداں عورتاں واسطے جنت ہے اور اوہدے وچ ہر چیز ہے، ہر نعمت انہاں نوں عطا کیتی جائے، اور سب توں وڈی نعمت اللہ تعالیٰ دی خوشنودی ہے۔ اور ایہہ چیزاں ہمیشہ انہاں کول رہن گیاں، کدے وی اللہ تعالیٰ دی ذات انہاں کول واپس نہیں لین گے، ہمیشہ ہمیشہ انہاں وچ رہن گے۔ اور اصل کامیابی ایہہ۔ وما علینا الا البلاغ المبین۔ لکیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔